ناظرین، السلام علیکم۔ میں پنجابی نعت گو شاعر محمد جمیل چشتی، حضرت علامہ صائم چشتی علیہ رحمت دا شاگرد، تہاڈے نال مخاطب ہاں۔ میں جیہڑے چار مصرعے میں پیش کر رہیا، اوہدے وچ دو حوالے عین حقیقت دے حوالے دے نال میں پیش کر رہیا، سماعت فرماؤ۔ دو حوالے عین حقیقت دے حوالے نال پیش کر رہیا، سماعت فرماؤ۔ غدیر خم تے علی دا ہتھ پھڑ کے، غدیر خم تے علی دا ہتھ پھڑ کے، من کنت اعلان رسول کیتا۔ غدیر خم تے علی دا ہتھ پھڑ کے، من کنت اعلان رسول کیتا۔ رب دی رضا نال زہرا دا پاک رشتہ علی نال رسول مقبول کیتا۔ رب دی رضا نال زہرا دا پاک رشتہ علی نال رسول مقبول کیتا۔ مولا علی دی ہے اوہ پاک ہستی، جیہدا گھر آباد بتول کیتا۔ مولا علی دی ہے اوہ پاک ہستی، جیہدا گھر آباد بتول کیتا۔ دساں علی دی شان جمیل کی میں، دساں علی دی شان جمیل کی میں، جنہوں نبی دی بیٹی قبول کیتا۔ دساں علی دی شان جمیل کی میں، جنہوں نبی دی بیٹی قبول کیتا، جنہوں نبی دی بیٹی قبول کیتا۔ اللہ حافظ۔